فیضان کیا کر رہا ہے؟ بتاؤ۔ میں نہیں فیضان کو لے کے جاؤں گا۔ فیضان کیا کر رہا ہے؟ ہیں؟ فیضان کیا کر رہا ہے؟ بتاؤ، بتاؤ نا۔ فیضان سو رہا ہے۔ اور عنایا کیا کر رہی ہے؟ واہ، یہ ہے میری بیٹی، ایک دم جواب دیتی ہے، کہتی ہے عنایا تو کھیل رہی ہے۔ اور عنایا، مجھے یہ بتاؤ، روحان کیا کر رہا ہے؟ روحان، تکو جی ننگو، اوہ نس گیا جے، اوہ نس گیا جے ننگو منگو۔ ایہہ میرا ننگو پتر جے بھین۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ ادھر آؤ۔ روحان، روحان صاحب جیہڑا جی نہیں آندے تے فیضان صاحب وی، بچے اٹھے جی، ہن مساں ہی ساڈی مارننگ ہوئی ہے۔ پہلاں کر لینے اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے سب نوں بہت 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 جمعہ مبارک۔ تے اللہ پاک اس جمعے دے صدقے تہاڈے تے اپنا کرم فضل فرمائے۔ اللہ پاک سب دے دکھ درد، تکلیفاں، مصیبتاں، پریشانیاں، قرضے، بیماریاں دور فرمائے۔ جیہدیاں جو جو مسئلے مسائل، دکھ درد، تکلیفاں، اللہ پاک اس جمعے دے بابرکت دن دے صدقے اللہ پاک اپنا خاص فضل و کرم فرمائے۔ نبی پاک دے صدقے، حضور دی آل دے صدقے اللہ پاک سب دیاں مشکلاں پریشانیاں دور فرمائے۔ اللہ سب دیاں جو جو درد، تکلیفاں، مصیبتاں، پریشانیاں دور فرمائے۔ تے اللہ پاک اس جمعے دے صدقے، حضور دے صدقے، حضور دی آل دے صدقے ساڈے تے وی اپنا کرم و فضل فرمائے۔ رب دی ذات دنیا چ اپنے سوا کسے دا محتاج نہ کرے۔ تے اللہ پاک تمام مشکلاں، پریشانیاں، دکھ درد، تکلیفاں دور فرمائے۔ تے دوستو، بہت بہت اگین اک وار فیر جمعہ مبارک۔ اج جمعہ دا آغاز ہو چکیا ہے تے اج انشاءاللہ تعالیٰ دیکھاں گے، جتھے تک ہو سکیا تہانوں جمعے the routine دکھاواں گے تے تہانوں دکھانے آں کہ بھئی اج اسی بریک فاسٹ کے کر رہے آں۔ چیک کرو جی، ساڈا تہانوں پتہ بریک فاسٹ VIP ہوندا ہے، چاول نال فروٹ کیک، نال انڈا، نال دودھ پتی تے نال دوئے بسکٹ گالا۔ تک لو ہاں مترو، ایہہ ناشتہ کسے دا ہو سکدا ہے VIP؟ نہیں ہو سکدا۔ ایہہ کیوں نہیں ہو سکدا؟ کیونکہ ایہہ ناشتہ صرف ماموں پاکستانی کر سکدا ہے۔ تے ایہہ تکو ننگو منگو جیہڑا جے نا نال آ کے بیٹھے آ جے، تے اوہ ناشتہ نوشتہ کرساں۔ تے کیونکہ ٹائم تک لو کی ہو گیا، 9:25 ہو گئے، تے اساں اینوں لے کے جانا میں سپیچ سینٹر۔ تے اس بعد انشاءاللہ تعالیٰ فیر آواں گے، جمعے دی تیاری کراں گے۔ اج تہانوں جمعے the routine نال نال جتھے تک ہو سکیا ممکن اسی تہانوں دساں گے انشاءاللہ تعالیٰ وی اسی جمعے دی تیاری کس طرح کرنے آں۔ تے ہر بندے نوں کرنی چاہیدی ہے کہ جمعہ بابرکت، بڑا افضل اور فضیلتاں والا دن ہے۔ تے ساڈے نبی پاک نے فرمایا کہ ایہہ جمعے دا دن عید دا دن ہے مومن واسطے، کہ ہر جمعہ عید دا دن ہے۔ تے اللہ پاک مشکلاں پریشانیاں دور فرمائے۔ تے اسی کر لئیے تھوڑا جیہا ناشتہ تے فیر اس بعد ملنے آں۔ لو you ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ، بسم اللہ۔ کھا لو نا چونا جی، بڑا چونا جی۔ کھا لیا کرو تسی۔ تے لو جی ماشاءاللہ فروٹ کیک، ایہہ تک لو، ایہہ نہ آکھیو۔ فروٹ کیک بہترین وچ قسم دا، انڈے وی جے نال، آلوآں والے چاول نال، زیرہ پلس بسکٹ۔ میں نا کیا بات ہے۔ ایہو جیہے ناشتے کریا کرو تے رب دا شکر ادا کرو کہ اللہ پاک اپنیاں اتنیاں نعمتاں دیندا ہے۔ تے بس ایہو ساڈی روٹین جے، میں تے تہانوں گاہے بگاہے اپنی روٹین دسدا رہنا۔ اس مالک دے بڑے کرم احسان تے دعا وی ایہی ہے کہ یا اللہ پاک کسے تے اپنا کرم فضل رکھیں۔ تے انشاءاللہ ہن اسی ناشتہ کر کے تہانوں دکھانے آں کہ بھئی چاول کیسے پکے نیں، کیونکہ راتی اسی کھادا سی جے KFC۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے ہوئے ہوئے، مزہ۔ کھاؤ۔ تے راتی سنگیو اسی کھا بیٹھے ساں KFC، ٹھیک ہے، کیونکہ میری بیگم دی برتھ ڈے سی، اوہ راتی اساں فیر سیلیبریٹ کیتا، تے اوہ تہانوں اسی نہیں دس سکے۔ تہانوں پتہ اسی فیملی ولاگ نہیں بناندے، اس واسطے اسی اوہ نہیں تہانوں شیئر کر سکے۔ تے راتی اسی اوہ چل شل کیتا، فیر چاول جیہڑے پئے سن، فیر اسی تک لو، ایہہ فروٹ کیک وی تائیوں نال آئے، اسی نال فیر انڈے شنڈے اسی ابال لئے۔ تے جناب لو you ہو گیا، باقی تسی ویڈیو دے نال جڑے رہو، اسی ناشتہ نوشتہ کر لئیے تے فیر تہانوں ساری اپڈیٹ دینے آں انشاءاللہ تعالیٰ۔ لو you ہو گیا۔ A few moments later. لو ہاں جی، اسی اپنے سویٹ کچن وچ اس ٹائم شامل ہو گئے آں۔ ایہہ تکو روحان صاحب نوں اسی چھوڑ آئے آں تے واپسی اسی شاپنگ وی کر آئے آں، فروٹ لے آئے آں کہ فروٹ جیہڑا نا سی، ہیں؟ اچھا، تکو میری نوری وی ماشاءاللہ تیار ہو گئی ہے نہا شہا کے۔ ایہہ جتیاں پیاں پاندیاں نیں، انہاں نوں تھوڑا ہن جھوٹا شوٹا دواساں تے اس توں بعد فیر اسی جمعے دی تیاری کراں گے نالو نال۔ اج تہانوں ساری اپڈیٹ دیاں گے جمعے دی۔ ایہناں نوں پہلاں جھوٹا دے لاں گے فروٹ شروٹ دے۔ او جی میرے بیٹے، اچھو، اچھو نا، باہر توں آنے دونوں۔ تے فروٹ شروٹ اساں لے آندا اے، ایہہ صحت واسطے بڑا ضروری چیز اے، ہیلتھی چیز اے۔ تے فیضان صاحب وی ایدھر دیکھو جی، فیضان صاحب تکو جی ریڈی ہو گئے، کالا سوٹ پا لیا نیں اج بہترین جیہا۔ تے شوز پہنو، چلیں پھر، جلدی کرو۔ ہاں، شوز دیکھو نا، اندر ہوں گے، اندر ہو گئے، اندر، ادھر اندر ہے باڑی میں، جاؤ، سامنے شیشے والی ونڈو میں پڑے ہوں گے۔ تے نوری ماشاءاللہ تکو جی آپے ہن شوز شوز پا لیندی اے، الحمدللہ۔ ایہہ اللہ دے بڑے کرم نیں، احسان مالک دے۔ تے باقی جیہڑا جے ایہہ ساری اپڈیٹ جے، فی الحال اسی چھوڑیا روحان نوں، فروٹ لے کے آئے آں، ہن ایہناں نوں لے کے جاواں گا تے اس توں بعد فیر آ کے تہانوں دسنے آں اگلا پروسیجر کی اے۔ تسی ویڈیو دے نال جڑے رہو تے فیر تہانوں ساری اپڈیٹ دینے آں انشاءاللہ تعالیٰ کہ ساڈا نیکسٹ فیر اگوں جیہڑا ٹارگٹ اے اوہ کی اے۔ واہ، میری بیٹی نے شوز پہن لیے ہیں جی، تکو جی، تکو جی، میری بیٹی تیار ہو گئی ہے، ریڈی ہو گئی ہے۔ ہم اب جائیں گے، باہر جائیں گے، گھومیں گے، پھریں گے، عیش کریں گے، ہم جھولے بھی لیں گے۔ تو کنگھی کس نے کرنی ہے؟ کنگھی نائس ایسے ہی ہو گئی ہے۔ سنیا جی ایہدیاں گلاں، آہندی اے کنگھی بس کرو نا، کنگھی ایسی نائس ہو گئی ہے۔ ایہہ بڑی تیز ہو گئی ہے، بڑی تیز ہو گئی ہے۔ آہندی اے کنگھی نائس ایسے ہی ہو گئی ہے۔ تے باقی اسی ہن چلنے آں جی ہن لے کے، تے لو you ہو گیا۔ 1 hour later. لا دوں گا، لا دوں گا نا، لا دوں گا، ابھی کھاؤ چیز۔ چل کھاؤ جی۔ تکو جی، چیز لیا کے وی ایہہ بندے جیہڑے نا آپس چ لڑدے نیں۔ چیز لیا کے وی جیہڑے نا دوئے لڑدے نیں۔ ابھی آپ کے پاپڑ پڑے ہوئے ہیں، وہ دیکھو پیچھے۔ واہ، واہ، بس خوش، خوش ہے، خوش ہے۔ چم چڑک جی۔ چلو ادھر بیٹھ جاؤ، بیٹھ کے کھاؤ، بیٹھ کے کھاؤ میرے بیٹو، میرے بیٹو بیٹھ کے کھاؤ۔ لو جی، چیزاں شیزاں لیا تیاں تے ایہہ ہن ایہناں دا کم کلیئر۔ ہن اگلا کم ساڈا ایہہ اے کہ اسی اے سی دیاں جالیاں صاف کراں گے۔ اوئے مترو سنگیو، گیا تھک، دھپ بڑی اے باہر، اے سی نہیں چلایا اج۔ میں وی لگدا 2-3 ہفتے ہو گئے نیں کہ غالباً جیہڑا نا جالیاں نہیں چیک کیتیاں وی کیسیاں۔ تے آ تکیا جو، اوئے ہوئے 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 ہوئے، مینوں لگدا سی پیا وی جالیاں بہت گندیاں ہوئیاں ہوئیاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، میرا کیمرہ مین تہانوں دکھائے نا، اصل میرا کیمرہ مین سست اے ذرا، ایہہ تکو۔ اوئے ہوئے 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 ہوئے، ایہہ چیک کرو کس طرح گندیاں ہوئیاں نیں، گند مگندیاں۔ ہن میں ایہناں نوں کلین کر لاں، واش کر لاں، تے تسی ویڈیو دے نال جڑے رہو۔ تہانوں میں کلین کر کے تے فیر تہانوں دسنا واں ایہناں دی اصل ماحول۔ ٹھیک اے مترو، لو you ہو گیا۔ لو ہاں مترو، تکو چیک کرو جالیاں کس طرح صاف ہو گئیاں، بالکل چیک کرو، تکو کس طرح چمکا چھڑیاں جالیاں اسی۔ تے اے سی نوں وی اسی کپڑا شپڑا مار چھڑیا سارا، اندروں پیپ شیپ سارے بہترین نظر آ رہے۔ تے اسی ایہنوں کرنے آں فٹ۔ جالیاں ہو گئیاں، تک لو فٹ، بہترین۔ تک لو ہن کس طرح اندروں تک سارا۔ ایک منٹ پیچھے ہو، ابھی بند کرنے دے۔ ایک منٹ پیچھے ہو نا، پیچھے ہو۔ میں کو ڈھکنا بند کروں نا، پیچھے ہو۔ پیچھے ہو میری بیٹی، پیچھے ہو۔ تے لو جی، جالیاں، بسم اللہ۔ لو ہاں جی، اے سی ہو گیا بند، بہترین فرسٹ کلاس چیکو میکو۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن فیر تہانوں دسنے آں اے سی چلا کے وی۔ ایہہ لگا جی، چلو چلو چلاؤ، چلاؤ۔ لو جی، ہاں، نوری لو جی چلا لگی اے۔ واہ، نوری نے چلا دیا جی۔ لو جی، اے سی ہو گیا سٹارٹ۔ چلو جی، اے سی مترو سٹارٹ ہو گیا۔ 23 دی سپیڈ تے اساں چلا تا اے، ہن بمباٹے کڈھے گا انشاءاللہ۔ تے باقی انشاءاللہ ہن نیکسٹ تیاری کرنے آں، کیونکہ 11 ہن رہ گئے 10 منٹ، تے جیہدے چ میں اگلا کم وی کرنا اے تے اس بعد روحان نوں وی لے کے آونا اے۔ 5 minutes later. لو ہاں سنگیو، جمعے دیاں تیاریاں ہو گئیاں جی سٹارٹ۔ تک لو ناخن تراش رہے آں تے الحمدللہ میں تہانوں دساں، رہ گئے تقریباً 8 منٹ 11 وجن نوں تے میرے روحان the time ہو جانا اے۔ تے میں جیہڑا جے نا آکھیا وی روحان نوں لین جان توں پہلاں پہلاں میں ناخن کٹ لواں، فیر ایہہ ہوسی نا آ کے اسی فیر نہا لاں گے۔ تے تیاری کر کے فیر اسی مسجد دا رخ کراں گے جمعہ ادا کرنے واسطے۔ الحمدللہ، الحمدللہ۔ تے تک لو، ایہہ جے ساڈیاں دوڑاں، بندے کہندے جی ایہناں نوں کم ای نئیں۔ سویرے دے اٹھے آں اسی، میں 7:30، 7:45 وجے دا اٹھیا جی، جمعہ سی اج۔ ہیں جی، تے دوڑم دوڑ، دوڑم دوڑ، زندگی اسے چیز دا ناں اے، دوڑو دوڑ، دوڑو دوڑ۔ اک بچے نوں چھوڑ کے آیا، فیر ایہناں نوں تہاڈے سامنے سیل کرائی اے تے سارا کجھ کیتا جے۔ تے بس میں ہن ویلی ویلی تک لو، تہانوں صرف روٹین دسنی اے کہ جمعے دے معاملات وی دیکھ لو۔ بندے آہدے جمعے والے دیہاڑے چھٹی، اسی بڑے ریلیکس آں۔ نہ، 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 ریلیکس والا کم بالکل کوئی نئیں جی۔ ایہہ تک لو، ایہہ تک لو، اسی تہاڈیاں اکھاں سامنے لگے جے تیاریاں کرن۔ تے باقی انشاءاللہ تعالیٰ تسی ویڈیو دے نال رہو۔ میں بس ایہہ ناخن شاخن کٹ کے تے فیر روحان نوں لین جاواں گا، اس توں بعد فیر نہا دھو کے مسجد دے وچ جاواں گے تے فیر تہانوں ملنے آں۔ لو you ہو گیا۔ Many hours later. لو ہاں جی، دھپ تک لو، بہترین چڑھی اے جی۔ ایہہ چیک کرو تسی سارے۔ تے اسی ہو گئے جے ریڈی فیڈی، تک لو ماموں پاکستانی اپنے پورے بھاراں تے۔ تے ہن اسی جناب نکلن لگے آں مسجد، جمعہ ادا کراں گے انشاءاللہ تعالیٰ۔ تے فیر انشاءاللہ تعالیٰ تہانوں ملنے آں مسجد چل کے۔ لو you ہو گیا۔ باقی تکو دھپ نکلی جے زوراں دی، ادھر ساری دھپ شپ نکلی جے۔ تے نالو نال چلنے آں ہن مسجد دی سائیڈ تے رخ کرنے آں، بٹ صاحب نوں لینے آں تے چلنے آں مسجد، جمعہ ادا کرنے آں چل کے۔ تے 2-3 دن ہو گئے تے دھپاں نکلیاں جے بڑیاں، گرمی زوراں دی اے۔ تے باقی جیہڑا جے کی کہندے نیں، بارشاں نیٹ دس رہیا وے، کل توں ہفتہ پورا بارشاں ای جے۔ تے باقی دیکھنے آں، تے ربی کم نیں سارے، پر چلو کافی ساریاں گلاں نیٹ دیاں سچ ہو وی جاندیاں۔ تے نیٹ دس رہیا کہ بھئی کل جیہڑی اے نا بارشاں دا سلسلہ سٹارٹ اے۔ تے پر ایہہ 2-3 دن ہو گئے جے صحیح زوراں دی دھپ جے، زوراں دی دھپ پے رہی اے۔ اسی چلنے آں مسجد دا رخ کرنے آں تے فیر تہانوں دسنے آں۔ A few moments later. لو جی، ادھر پانی دیاں سبیلاں لگیاں، سبیلاں چل رہیاں ماشاءاللہ۔ ایہہ تکو ماشاءاللہ ماحول بنے آ بہترین۔ مسجد پہنچ آئے جی اساں۔ تے لو جی، ماشاءاللہ مسجد اسی پہنچ آئے آں ربیع الاول دے حوالے نال۔ تک لو کہ بھئی مسجد سجی جے اج، لائٹاں شائٹاں لگیاں نیں بہترین۔ وی آئی پی ماحول اے تے اسی جمعہ شمعہ ادا کر لئیے تے اس توں بعد تہانوں ملنے آں فیر۔ لو you ہو گیا۔ ایہہ اپنے بٹ صاحب کھلوتے نیں۔ جب یہ لوگ یہ دعا کر لیتے تو اللہ پاک ہاری ہوئی جنگ میں انہیں فتح عطا فرما دیتے۔ انصار صحابہ کرام، یعنی وہ خوش نصیب جو پہلے ہی مدینے میں رہتے تھے، پھر انہوں نے اسلام کو قبول کیا، ان کو انصار صحابہ کرام کہا جاتا ہے۔ پیارے محبوب پر ایمان لانے کے بعد انہوں نے اپنا تن، من، دھن سب سرکار پر وار دیے۔ ان خوش نصیب صحابہ کرام کے ایمان 2 hours later. دیکھو جی، ماشاءاللہ، ٹائم سپیڈو سپیڈ مرشدو گزری جا رہیا۔ ٹائم تک لو، ایہہ تک لو، 2:30 ہون لگے جے۔ تہانوں زوم کر کے وی دکھا دینا میں۔ ایہہ دیکھو، 2 وج کے تے 25 منٹ تقریباً ہون لگے جے۔ تے سنگیو بیلیو، جمعہ شمعہ پڑھ آئے آں، الحمدللہ، اللہ پاک دے کرم۔ اچھا، جمعہ شمعہ پڑھ آئے آں تے باقی جیہڑا جے ہن لنگر شنگر، لنگر پانی کراں گے۔ یا رکھ دو۔ دیکھو جی، بہت تنگ کردے نیں، صحیح گل اے، ایہہ دونوں بہت تنگ کردے نیں نا، میں کیہڑے پاسے جاواں؟ ہاں، اس کو نہیں اٹھانا۔ ہاں، دو جی اوپر رکھیں۔ شاباش میری بیٹی، شاباش میری بیٹی۔ ایہہ بڑے ڈاڈھے نیں بابا جی۔ ادھر تکو، ادھر تکو۔ تے باقی انشاءاللہ جی جمعہ شمعہ پڑھ آئے الحمدللہ۔ منہ میں نہیں ڈالتے ادھر تو۔ جمعہ شمعہ پڑھ آئے جی اسی۔ تے باقی اللہ پاک خیر کرے۔ امید کرنا کہ تہانوں میری اج دی جمعے the routine جیہڑی تھوڑی بہت دکھائی اے، پسند آوے گی۔ تے باقی فیر سارے دن دی بناؤ نا تے ولاگ بہت لمبا ہو جاندا اے۔ اج تے صبح سٹارٹنگ چ تہانوں میں دکھائی نہیں کہ جتھوں میں طوطیاں شوطیاں نوں دانا پانی دینا، اوہ فیر بڑا لمبا کم ہو جاندا اے۔ اس واسطے ایہہ جیہڑی سمپل جیہی روٹین ہوندی اے، تہانوں دس چھڑی دی اے، شیئر کر تی بھئی جمعے ساڈی کے مصروفیات عمل زندگی دے۔ تک لو 2:30 ہو گئے، جمعہ پڑھ کے آئے تے اجے کھانا کھانا اے۔ تے ٹھیک ہے، اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض، مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ تے جس جس نے اجے تک میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی سبسکرائب کر لو۔ تہانوں اسے طرح دیاں مزے مزے دیاں ویڈیو صرف اور صرف ماموں پاکستانی چینل تے ملن گیاں۔